حضرات گرامی، وعدہ دے مطابق آج دے اس خطاب دے اندر میں عرض کرنا ہے کہ امام مسلم کس بلندی دا نام ہے۔ شاید ہولی بولے ہو تو کئیاں نو پتہ نہیں امام مسلم کون ہے۔ اکثر اوقات امام حسین دی عظمت تو لوگ واقف نے، اج میں تانوں یہی تے دسنا ہے کہ امام مسلم کس بلندی دا نام ہے۔ ہو سکتا تھوڑی دیر تو بعد جا کے بول ہی پو تانوں سمجھ آ جاوے گل دی، پوری توجہ میرے جملیاں وال رکھو گے تو انشاءاللہ بات دی سمجھ آئے گی۔ یہ موضوع میں اس تو پہلے 12 سالاں دے اندر ڈسکس نہیں کیتا، وعدہ میں کر بیٹھا سا اور میں وعدے دے مطابق اج آپ دے سامنے حاضر ہاں۔ آسان پیرایاں دے اندر سن لو کہ امام مسلم بن عقیل مولا علی دے بھتیجے لگدے نے، حضرت امام حسن حسین دے چچا زاد بھائی لگدے نے، حضرت ابو طالب دا پتر عقیل تو انہاں دے بیٹے نے امام مسلم۔ میدان کربلا اے درس دے رہا ہے کہ امام حسین نال کس طرح وفا کیتی جائے۔ آخر میدان کربلا صرف ایک واقعہ دا نام نہیں بلکہ او دے وچوں سبق اے حاصل کرنا ہے جڑا میں اج تواڈے سامنے عرض کرن واسطے حاضر ہاں کہ میدان کربلا سانوں اے درس دے رہا ہے کہ امام دی اطاعت کس طرح کیتی جائے، امام نال وفاداری کس طرح کیتی جائے، حسین پاک نال وفا کس طرح کیتی جائے، آپ دی اطاعت کس طرح کیتی جائے اور امام نو تسلیم کس طرح کیتا جائے۔ میدان کربلا سانوں صرف یہ درس دے رہا ہے۔ ایک بات اور سنو، جتنے بھی میدان کربلا کے اندر امام حسین پاک دے نال گئے نے نا، جنہاں نے آپ دی خاطر جانا قربان کیتیاں نے، اور رشتہ داری دی وجہ تو نہیں گئے، وہ امام دی اطاعت گزاری دی وجہ تو گئے نے۔ تو حضرات محترم، کوفہ دے حالات کچھ اس طرح ہو گئے، بڑے نازک ترین حالات جڑے ویلے ہوئے، اور ہوئے کیوں کہ جدوں حضرت امیر معاویہ دا انتقال ہو گیا، آپ کوفہ دے امیر سن، امیر المومنین سن، گورنر سن کوفہ دے، آپ دا انتقال ہویا اور بدبخت آپ دا ہی پتر سی یزید، چنگیاں چوں مندے تے مندیاں چوں چنگے دے تحت، حالانکہ حضرت امیر معاویہ نبی پاک دے صحابی نے۔ اور علیحدہ بات ہے کہ انہاں دے اتے زیادہ گفتگو کرن تو علماء نے منع فرمایا کہ بھئی خاموشی بہتر ہے۔ تو حضرت امیر معاویہ دا جدو انتقال ہویا تے یزید ظاہر پتر سی، تو انہیں سمجھا کہ ہن تاج اور تخت دا میں ہی مالک ہاں۔ تو او جڑے ویلے تخت نشین ہویا تے اپنی گندی فطرت دی بنا تے اور گندی سوچ دی بنا تے انہیں امام حسین پاک نو خط بھیجیا مدینے، اور مدینے دا گورنر سی ولید۔ گلاں تھوڑیاں جنیاں اوکھیاں ہونیاں چونکہ تاریخ تے ورکے میں پڑھ کے آیا تے تسی ایدا پس منظر تواڈے ذہن چ ہوئے گا تے تانوں گل دی سمجھ آئے گی کہ پیندیاں لیندے ہی میدان کربلا ج ٹر جیے، وہ تسی اگے بھی سنتے ہی رہندے ہو۔ توجہ ہے سارے دی؟ مینوں ناز ہوندا ہے جدوں تسی میری گل نو سمجھ کے تے پھر بول دے ہو۔ مینوں پتہ لگدا کہ میں بے وقوفاں دے مجمع چ نہیں بیٹھا، میں اگر محنت کر کے آیا تے میرے سامنے بندے بھی سنن والے بیٹھے ہوئے نے۔ حضرات محترم، یزید جدوں تخت نشین ہویا تو انہیں اپنی گندی سوچ دی بنا تے انہیں سمجھا کہ میں ہی ہر شے دا مالک ہاں۔ انہیں حضرت امام حسین پاک نو مدینے دے گورنر دے تھرو ایک خط بھیجیا، انہیں کہا حسین نو میرا خط پہنچاؤ اور انہوں کو میری بیعت کر آ کے۔ تے امام حسین پاک کے جملہ سن کے سمجھ کے پھر بولیا جے۔ امام حسین کس بلندی دا نام ہے، یزید نو تے پتہ ہی کوئی نہیں سی۔ امام حسین پاک نے نا مدینے دا گورنر ولید او دے دربار دے اندر کھلو کے او دے سامنے کھڑے ہو کے آپ نے پہلے تے یزید دے خط نو پھاڑیا، پھر آپ نے فرمایا او ولید اے میرا پیغام یزید تک پہنچا دیں، انہوں کہیں او نکمیاں کم عقل انسان بیعت منگن تو پہلے ایک باری تے سوچ لندا تو کی ہے تے میں کی ہاں۔ سجا پاسوں برکت والا ہوندا پر مسجد ہے تسی بھی برکت والا ہی ہو۔ حضرات
میں اور جملے دین لگا، میرے ذہن چ وارد ہوئے نے ساڈی حسن سبحان اللہ دی بنا تے آپ نے فرمایا ایک باری تے سوچ لندا تو کی ہے تے میں کی ہے؟ فرمایا سوچیا نہیں ہوں، تو خون دا بنیا میں نور دا بنیا۔ ہائے ہائے، اور نازک جملہ دے دیاں، وہ فرمایا ایک باری تے سوچ لندا، ویکھیا نہیں ہوں میں امیر المومنین دا پتر ہاں، میں رسول دا پتر ہاں تے نالے بطول دا پتر ہاں۔ فرمایا قتل نہیں ہو سکتا میرے ورگا تیرے ورگے دی بیعت کرے۔ المختصر ایک کدی نہیں ہو سکتا۔ بیعت دا مطلب ہوندا وک جانا، بیعت دا مطلب ہوندا وک جانا۔ جدوں کوئی مرید کسے پیر دا بیعت ہوندا تے مطلب ہوندا وک گیا ہے، اور جی میں پیر نے کہنا انہوں جی ہونا ہے، وک گیا ہے۔ تے یزید آندا سی میرے اگے وک جا، جی میں کہنا انج ہونا ہے۔ فرمایا نہیں، تو میرے نانے دی شریعت دا باغی ہے، لیکن گل سن، بیعت دا میں نہ وک جانا، کسے دے سامنے گردن جھکا دینا، کسے دے ہاتھاں 'چ ہاتھ دے دینا۔ اور فرمایا ایک بار یہ ہاتھ منگن لگیا سوچ تے لندا اس ہاتھ نو میرا نامہ چومدا رہا ہوئے، میں شرابی تے زانی دے ہتھاں 'چ کیویں اپنا ہاتھ دے سکنا؟ فرمایا نہیں، المختصر ایک کدی نہیں ہو سکتا میرے ورگا تیرے ورگے دی بیعت کرے۔ میدان کربلا دی جنگ کوئی ایویں نہیں ہو گئی، یزید نے بڑی لمبی چوڑی پلاننگ کی تھی، بڑی لمبی چوڑی پلاننگ ہے، ایویں نہیں کہ بس امام حسین پاک نے چونکہ وقت کم ہوندا ہے ساریاں گلاں نہیں ڈسکس کیتیاں جا سکدیاں، ایویں نہیں جنگ ہو گئی، بڑی لمبی چوڑی سازش ہے، پلاننگ ہے، ہزاراں دے اعتبار نال لوگاں دا برین واش کیتا گیا امام حسین دے خلاف، پھر کتے جا کے تے میدان کربلا دی جنگ ہوئی ہے، بڑی پلاننگ کیتی ہے۔ اے تے حیدر دا لال سی جن نے کسے دا سہارا نہیں لیا، صرف حیدر دا لال سی امام حسین جن نے کسے دا سہارا نہیں لیا، اور آپ نے جنوں بلایا نا چن چن کے کہ آؤ یار جانا ہے، آپ نے ایک ہی جملہ کیا، آپ نے فرمایا میں جدو لوہے محفوظ دا مطالعہ کرنا نا مینوں شہیداں دی لسٹ تہاڈا نام نظر آندا ہے، جنوں بھی آپ نے بلایا، فرمایا میں جدو لوہے محفوظ نو سٹڈی کرنا مینوں شہیداں دی اس لسٹ دے اندر تہاڈا نام نظر آندا ہے۔ حضرات محترم، اج دا موضوع امام مسلم بن عقیل، آؤ امام زمانہ تو پوچھنے ہاں، امام حسین تو ہی پوچھنے ہاں کہ کون ہے مسلم؟ میں گل کراں تے مستند نہیں ہوئے گی، کوئی مولوی گل کرے تے او اتنی اتھینٹک نہیں ہوئے گی۔ امام زمانہ امام حسین زارا دے لال کو پوچھنے ہاں کہ مسلم کس بلندی دا نام ہے، اور جدو حالات ایسے ہو گئے تسی جان دے ہو جنہاں نے تاریخ نو پڑھیا، سینکڑوں دی تعداد دے اندر، میں ہزار نہیں کہاں گا، خط آئے کوفہ دے وچوں امام حسین پاک نو کہ آؤ اسی تہاڈی بیعت کرنا چاہنے ہاں، اسی یزید تو باغی ہاں، اسی ایگری نہیں ہو دیتے، او دے حالات دے معاملات کچھ اس طرح نے، اتنے خطوط آئے۔ میرے امام حسین پاک نو ساتھی مشورہ دیتا کہ بھئی آپ خود نہ جاؤ، آپ پہلے اپنا سفیر بھیج دیو، کسے ایک نو پہلے بھیج دیو، جا کے حالات دا جائزہ لوے، پھر تانوں خط لکھن تے پھر تسی تشریف لے جانا، اسی تانوں روک دے نہیں۔ حضرات گرامی، تو میرے امام حسین پاک نے جس شخص دا انتخاب کیتا نا کہ جنوں اپنا سفیر بنا کے بھیجنا ہے، او دا نام امام مسلم بن عقیل ہے۔ اور امام حسین پاک نے کوفہ دے اندر محب اہل بیت ایک ایسا شخص سی، بندے تے اور بھی ایسن، لیکن ایک ایسا شخص جدا نام ہانی بن عروہ، اے نام یاد رکھنا ہے، ہانی بن عروہ، آپ نے انہوں حضرت امام مسلم دا میزبان ٹھہرایا، آپ نے خط لکھیا، اور خط دے اندر جڑے جملے آپ نے لکھے نا وہ غور نال سنیا جی، بسم اللہ الرحمن الرحیم قد ارسلت الیکم افضل اہل بیتی، آپ نے فرمایا کوفہ والو، میں جس مسلم کو تمہاری طرف اپنا سفیر بنا کر بھیج رہا ہوں نا، افضل اہل بیتی، وہ میری اہل بیت سے افضل ہے، وسکتی، اور فرمایا میرا اعتماد ہے، میرا اعتماد ہے۔ ایک اور نازک جملہ سنو، اللہ دا دین بچان واسطے میرے مصطفیٰ کریم، اللہ دا دین بچان واسطے میرے مصطفیٰ کریم جس بندے تے اعتماد کرن انہوں حسین کہندے نے،
اور حسین جدے تے اعتماد کرے انہوں مسلم بن عقیل کہندے نے. مسلم اس بلندی دا نام ہے. آپ نے فرمایا قد ارسلت الیکم افضل اہل بیتی، کوفہ والو میں تمہاری طرف اپنا سفیر بنا کر جسے بھیج رہا ہوں. فرمایا میری اہل بیت سے افضل ہے، سب سے افضل ہے اور میرا اعتماد ہے. حضرات سفیر بھیجے جاندے نے ملکاں دے اندر، تانوں پتہ ہے ملکاں دی نمائندگی واسطے سفیر بھیجے جاندے نے، اور اس سفیر نو ویکھ کے تے پتہ چلدا کہ او جدوں بولدا سمجھ لو پورا ملک بول رہا ہے، پورے ملک دی نمائندگی کردا. ساڈے ملک دے بھی سفیر باہر دے ملکاں چ گئے نے، انہاں دے ساڈے ملک چ آئے نے. او دی وجہ ہوندی کہ نمائندگی کردا ہے اور رول ماڈل ہوندا ہے، او ایک آئینہ ہوندا ہے. تے ہن جملہ پھر بڑی توجہ نال سنیا جے. امام حسین پاک نے امام مسلم نو اپنا سفیر بنا کے بھیجیا. تو حضرات جس ایک نوجوان نو ویکھ کے پورا حسین نظر آ جائے نا، انہوں مسلم بن عقیل آندے نے. آپ نے اسلام دا سفیر بنا کے بھیجیا امام مسلم بن عقیل نو. کوفہ دے حالات انتہائی نازک، اور بڑی ایک خاص گل کر کے میں پھر تواڈے ذوق ال بھی آنا چاہ رہا ہوں. بڑے حالات نازک سن، لیکن ان حالات کے اندر جا کے حسینیت نو بیان کرنا، حسین پاک دے منشور نو بیان کرنا، اس بات دی عکاسی کر رہا ہے کہ لوگوں حالات جس طرح دے بھی ہون، زارا دے پتراں دا ذکر ہونا چاہیے. حالات جس طرح دے بھی ہون، علی دے لختے جگر دا ذکر ہونا چاہیے، اور وفا اس انداز دی ہونی چاہیے. اور اگلا جملہ نازک سنیا جی. اج میں اگر تواڈے سامنے بیٹھ کے امام حسین دی شان بیان کراں تے میرے واسطے مشکل کوئی نہیں، حالانکہ مشکل بڑا ہے، لیکن میں جڑی گل عرض کرنا چاہ رہا ہوں میرے واسطے مشکل کوئی نہیں. کیوں کہ میں جو پڑھن آیا تسی وہ سنن آئے ہو. توجہ ہے بھائی، میرے واسطے مشکل ہے لیکن ایک بنا تے مشکل نہیں، کیونکہ میں جو پڑھنا چاہ رہا تسی وہ سننا چاہ رہے ہو. اور دوسری بات، میں مطمئن نہ اس وجہ تو کہ تسی سارے منن والے بیٹھے ہو، تواڈے اندر غدار کوئی نہیں. میں مطمئن نہ اس وجہ تو کہ تواڈے اندر کسی دی جرت نہیں کہ آ کے میرا ہاتھ پکڑ لوے بھئی اے کی پہ آندے ہو. مینوں اطمینان ہے اس چیز دا، لیکن قربان جاواں امام مسلم تیری شان تو اونا وچ جا کے حسین پہ بیان کردا جتھے حکومت دی یزیدیاں دی اور میجورٹی یزیدیاں دیے اور ادھے تو ود امام حسین دے مخالف نے. لیکن قربان جاواں جویں دا حسین پھر امام مسلم نے کوفے جا کے پڑھیا ہے، تاریخ اس چیز دی گواہ ہے. اج تک حسین دی شان نو اج دا بیان کوئی کر ہی نہیں سکیا جویں امام مسلم نے کوفے جو بیان فرمایا. حضرت امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ آپ جڑے ویلے کوفہ دی سرزمین تے حسین پاک دے سفیر بن کے آ گئے، جڑے ویلے آپ کوفہ دی سرزمین تے آئے، ہانی بن عروہ نے پورے کوفے دے اندر اعلان کروایا، فرمایا او کوفے والیو امام حسین دا سفیر بن کے مسلم آ گیا جے. سارے لوکاں دی توجہ اس گل وال ہو گئی، سارے انتظار پہ کرتے سن کہ کہڑے ویلے حسین پاک آ جان، کہڑے ویلے حسین آ جان، کہڑے ویلے حسین آ جان. سارے راواں پہ اڈیک دے سن، سینکڑاں دی تعداد دے اندر آپ نو خط بھی لکھے جا چکے سن. سارے دی یہی تمنا سی آندے نے چڑھ وے چنا ایتے کر روشنائی. میرے شیخ کامل نے کوئی جگہ نہیں چھڈی جتھے آپ نے اپنا قلم نہیں چلایا. سارے کوفے والے حسین دیاں راواں پہ ویکھدے نے، آندے نے چڑھ وے چنا ایتے کر روشنائی، تیرا ذکر کریں دے تارے ہوں کلیاں دے
حضرت امام مسلم جڑے ویلے کوفہ دی زرزمین تے آئے، ہانی بن عروہ نے اعلان کروایا، فرمایا او کوفے والےو، فرمایا حسین دا سفیر بن کے مسلم آ گیا ہویا جے۔ سارے کوفے دیاں دوڑاں لگ گئیاں۔ ماشاءاللہ ساڈے محترم ساڈے بزرگ بشارت صاحب اللہ سانو ایک اور ہمسایا دین لگا، تے نبی دا بھی غلام ہے تے زہرا دے پتراں دا بھی غلام ہے۔ پیار نال کہہ دیو سبحان اللہ۔ حضرات محترم جڑے ویلے کوفہ دی سرزمین تے اعلان ہویا، کوفہ دی سرزمین تے جڑے ویلے اعلان ہویا، حضرت ہانی بن عروہ نے اعلان کروایا، لوکاں دیاں دوڑاں لگ گئیاں کہ مسلم آ گیا جے، حضرت نبی پاک دا لال آ گیا جے، زہرا دا نور نظر آ گیا جے۔ حضرت ہانی بن عروہ نے جڑے ویلے اعلان کرایا، ہن جملے بڑی توجہ دے نال سنیا جے، اللہ تواڈے ذوق نو سلامت رکھے۔ جڑے ویلے اعلان کروایا منادی نے اعلان کیتا، فرمایا کل ظہر دی نماز سارے کوفہ دی جامع مسجد دے اندر پڑھیا جے۔ اس مسجد پاک دے اندر امام مسلم حسین دا منشور بیان کرن گے کہ حسین کی چاہندا تے یزید کی چاہندا ہے، تاکہ کل نو کوئی اے نہ آکھے کہ سانو تے کسے پتہ نہیں سی دسیا، سانو تے کسے دسیا کوئی نہیں سی کہ حسین دی شان کی ہے تے حسین دا مقام کی ہے۔ اللہ دی عزت دی قسم ہے، جڑے ویلے کل زہر دی نماز دا ٹائم ہویا، 30,000 دا مجمع کوفہ دی مسجد دے اندر اکٹھا ہویا۔ جڑے ویلے سارے لوگ اکٹھے ہو گئے، لوکی سنن آئے نے کہ پتہ تے لگے حسین ہے کون ہے۔ حضرات تو میں بات عرض کر رہا ہوں، جڑے ویلے زور دی نماز دا ٹائم ہویا، 30,000 بندہ، 30,000 معمولی گل کرن دیے، 30,000 بندہ کوفہ دی مسجد دے اندر آیا۔ سنن آئے نے کہ مسلم دی زبان چ سنیے کہ حسین کون ہے۔ جملہ بڑی توجہ نال، اے میں پیار والے دوستاں نال گل کرن جا رہا ہوں، اللہ دی عزت دی قسم ہے، اج حسین دی شان میرے ورگا گناہگار بیان کرے تسی چھالا مار دے ہو، میں کسے علاقے چ جا کے بیان کرا نبی دے نوکر چھالا مار دے میں، او کیسا منظر ہوئے گا جدو بیان کرن والا مسلم ہے تے جدی شان حسین ہے۔ او کیسا منظر ہوئے گا جدو حسین پاک دی شان نو امام مسلم نے بیان کیتا۔ میں گارنٹی نال کہہ کے جا رہا، اے میں جڑی گل سنان لگا تسی اس تو پہلے کدی بھی نہیں سنی ہوئے گی، اس تو پہلے کدی بھی نہیں سنی ہوئے گی۔ ہن قربان جاواں امام مسلم دے خطبے تو، آپ نے کوفہ دی مسجد دے اندر منبر پاک تے پہلا قدم رکھیا، فرمایا لوگو حمد اس اللہ دی جن نے محمد نو پیدا کیتا ہے، او دی آل نو پیدا کیتا ہے، تاکہ لوکاں نو اللہ دی پہچان نصیب ہو جائے، تاکہ لوکاں نو اللہ دی پہچان نصیب ہو جائے۔ دوسرا جملہ امام مسلم نے بولیا، فرمایا لوگو اللہ دی عزت دی قسم ہے، میرا کملی والا میرا نانا محمد مصطفیٰ ساری زندگی اللہ نال گلاں کردا رہا ہے۔ ایک بندہ بولیا، کہن لگا او تے بندیاں نال بھی گلاں کردے رہے نے، میرے امام نے فرمایا چلیا او جدوں بھی بندیاں نال بولیا اونے اللہ دی تے گل ہی سنائی ہے، جدوں بھی بندیاں دے نال بولے نے انہاں رب دیاں گلاں تے سنائیاں نے۔ میرے امام نے تیسرا جملہ بولیا، دین تے ہاتھ رکھ کے میری گل نو سنیا جے، اگر دل پتھر دا نہ ہوے، اکھ پتھر دی نہ ہوے، دل بھی تہاڈا ہل جائے گا، اکھ بھی تہاڈی نم ہو جائے گی۔ میرے امام نے تیسرا جملہ بولیا، فرمایا لوگو علی المرتضی ہوے جڑا کدی بھی اپنے دشمن نال نہیں لڑیا، او جدوں بھی لڑیا اللہ دے دشمن نال لڑیا۔ ایک منافق مسجد دے وچوں اٹھیا، کہن لگا مسلم کی پیایا میں، علی کدی بھی اپنے دشمن نال نہیں لڑیا، اے کیویں ہو
سکتا ہے کہ علی کدی بھی اپنے دشمن نال نہیں لڑیا. امام مسلم نو جلال آیا, آپ منبر تے کھڑے ہو گئے, آپ نے فرمایا منافقا کوئی ہور گل کردا تے مینوں دکھ نہیں سی ہونا, کم از کم تو تے نہ آکھیا. کہن لگا میں کیوں نہ آکھاں؟ فرمایا بے ایمانا او 19 رمضان نو بھول گئے جدوں کوفہ دے اندر تو میرے نال کھلوتا ہویا سی تے علی اپنے قاتل نو شربت یار بہت شکریہ میرے بیٹے. اللہ اگلے جمعے میں امام مسلم دے 2 پتراں دی شہادت پڑھنی سی. اگر تہاڈی یہی ٹھنڈ رہی تو پھر سن بیٹھے. بولو اللہ تانوں برکت نصیب فرمائے. پھر میں دھیمے لہجے چ جملہ کہہ جانا. امام مسلم نے فرمایا منافقا تو تے نہ آکھیا, سارا زمانہ کہہ دیندا. کہن لگا جی میں کیوں نہ آکھاں؟ فرمایا کوفہ سینا میں بھی دیتے ہی موجود سا جدو 19 رمضان علی نے اپنے قاتل نو شربت پلایا. فرمایا ساریاں گلاں بھول گئے. اس 30,000 دے مجمع دے وچوں ایک بندہ اٹھیا, انہیں کہا مسلم مینوں دسو حسین دی اطاعت صرف انساناں تے واجب ہے؟ میرے امام مسلم نے فرمایا اے جملہ بڑے پڑھے لکھیاں بندے آواز دے. میرے امام نے فرمایا گل توجہ نال سن لو. فرمایا ہر رینگن والے کیڑے تو لے کے ہر دوڑن والے جانور تک, ہر اڑن والے پرندے تو لے کے جبرائیل تک حضرت امام حسین دی اطاعت واجب ہے. ہر بندے تے واجب ہے. انہوں نے پوچھا صرف انساناں تے 2 جملیاں چ امام مسلم نے گل مکا تے رکھ چھڑی. فرمایا ہر رینگن والے کیڑے تو لے کے بجن والے جانور تک, اڈن والے پرندے تو لے کے سدرات بیت المعمور دے خطیب تے امام جبرائیل علیہ السلام تک. کہن لگا جی او دی کی وجہ بڑی وڈی گل کر گئے ہو. میرے امام مسلم نے فرمایا تسی کتاباں لگدا نہیں پڑھیاں, تسی میرے نانے دے دین نو نہیں پڑھیا. کہن لگے جی سمجھ نہیں لگی. فرمایا چلے بھول گئے ہو جدوں حسین چھوٹا سی او دی چکی بھی آ کے جبریل جلاندا رہا ہے, او دی چکی بھی آ کے جبریل چلاندا رہا ہے, او دا جھولا بھی آ کے جبریل جلاندا رہا. اللہ اکبر. حضرت امام مسلم آپ نے بہت بڑا جملہ ایک ارشاد فرمایا, اے حسین دا پیار ہے, اے مسلم دی زبان ہے تے شان حسین ہے. جڑی میں تانوں سنا رہا, امام مسلم نے بہت بڑا جملہ بولیا. آپ نے فرمایا تانوں کی پتہ حسین کون ہے؟ کہنے لگے جی دسو. فرمایا حسین ہوے جدے سینے چ 2 دل دھڑکدے نے, حسین ہوے جدے سینے چ 2 دل دھڑکدے نے. پوچھیا مسلم ہر کسی دے سینے چ 1 دل ہے, حسین دے سینے چ 2 دل. فرمایا میں دسنا ایک محمد بن کے دھڑکدا, دوسرا علی بن کے بولدا ہے. حضرات میرے امام مسلم کوفہ دی جامع مسجد دے منبر تے تشریف فرمانے, اور اچانک آپ دا خطاب اتنا اثر انداز ہویا کہ لوکاں دیاں ٹائیاں بج گئیاں, لوکاں دیاں چیخاں نکل گئیاں. حسینیت بیدار ہوندی نظر آ رہی ہے. اس مجمع دے وچوں ایک یزیدی بولیا, کہن لگا چلو چلو اذان دا ٹائم ہو گیا. انہاں نوں فکر لگ گئی اگر مسلم بن لکیل انج خطاب کردا رہیا اے تے سارے حسین دے نوکر بن جان گے. یزیدیاں نوں فکر پا گئی. او کہن لگا چلو اذان ٹائم ہو گیا ہے. ایک حسینی بولیا, کہن لگا کیڑی اذان دا ٹائم ہو گیا ہے. افراتفری مچ گئی. کہن لگے اسی نماز پڑھن لگے ہاں. سارے نے پیچھے نو منہ کیتا. امام مسلم نے فرمایا او نمازی ہو
ایک باری میرے ول تے منہ کرو. جڑے ویلے امام مسلم ول منہ کیتا فرمایا کیڑی نماز پڑھن چلے ہو؟ تانوں پتہ ہی نہیں نماز دا چراغ تے حسین ہے. تانوں پتہ ہی نہیں نماز دا چراغ تے حسین ہے. کہن لگے نہیں اسی جنت واسطے نمازاں پہ پڑھنے آ. میرے امام مسلم نے فرمایا چلے ہو تانوں پتہ ہی نہیں کہ جنت کل بھی حسین دی سی, جنت اج بھی حسین دی ہے. فرمایا جنت کل بھی حسین دی سی, جنت اج بھی حسین دی ہے. میرا نانا مصطفیٰ فرما گیا ہے جنت جن نے جانا ہے نا ان حسین دی غلامی اختیار کرنی پوے گی. حضرات محترم بہت بڑی سازش کیتی گئی, بہت بڑی سازش کے تحت امام مسلم بن عقیل جدو رویہ ویکھیا نا, ایک دن دے اندر 4000 بندہ دستے بیعت ہویا. ایک دن دے اندر امام مسلم بن عقیل دے ہتھاں تے. اور جڑے ویلے یزیدیاں نو گل راس نہ آئی انہاں یزید نو خط لکھیا. انہاں کہا کہ جڑا کوفے دا گورنر ہے وہ تے بڑا ہی محب اہل بیت ہے, ایتھے تواڈے خلاف سازش پہ چل دی ہے, سر عام حسین دی لوگ بیعت کر رہے نے. یزید نو بہت غصہ آیا. انہیں عبید اللہ ابن زیاد بہت ظالم شخص سی اور امام حسین اور ساری نبی دی آل نال بغض رکھن والا سی. انہیں راتوں رات پلاننگ کیتی. انہیں عبید اللہ ابن زیاد نو منتخب کیتا اور کوفے دا گورنر بنایا. انہیں کیا تیس نیس کر دے معاملہ سارا, کوفہ بھی میں تینوں دے دیاں گا, بصرہ بھی میں تینوں دے دیاں گا. حضرات ہوتے اگے ہی نبی دی آل نال بغض رکھن والا سی. اور راتوں رات دے اندھیرے دے اندر انہیں حجازی لباس پہنیا, چہرے تے نقاب کیتا, سر تے دستار رکھی, حجازی لباس عرب والیاں دا لباس. اور ادھروں امام مسلم پاک خط لکھ چکے سن امام حسین نو کہ آ جاؤ لوگ ساڈے نال پیار کرن والے نے. لیکن حضرات حسین پاک علیہ تیاریاں دے اندر سن اور عبید اللہ ابن زیاد رات دے اندھیرے دے اندر چند اپنے ساتھیاں دے نال جڑے ویلے کوفہ دے اندر داخل ہویا تے لوکاں دیاں دوڑاں لگیاں. انہاں کیا حسین آ گئے نے. او دے چہرے تے نقاب سی نا, انہیں مکے والوں جڑا رستہ آندا سی وہ اختیار کیتا. تاریخ دے ورقے پڑھ رہے ہیں تواڈے سامنے. جڑا رستہ مکے والوں آندا انہیں اختیار کیتا اور لوکاں نو اے انہیں شو تے باور کرایا کہ حسین پاک آ گئے نے. امام مسلم پاک نے غور نال ویکھیا, فرمایا یار نہیں تسی جو مرضی کہو میرا دل آندا حسین نہیں ہو سکدا. اگر حسین آندا تے نال علی اکبر بھی تے آونا سی نا, اگر میرا حسین آندا تے نال میرا قاسم بھی تے آونا سی نا, اگر میرا حسین آندا تے نال میرا ویر غازی عباس بھی تے آنا سی نا, اگر حسین آندا تے نال سیدہ زینب نے بھی تے آنا ہی سی نا. حضرات محترم انہیں کسی دی نہ سنی تے سیدھا جا کے انہیں گورنر ہاؤس دے اندر گورنر نو معطل کیتا. انہیں راتوں رات اعلان کروا دیتا. بدلے ویکھو کایا کیویں پلٹی ہے. انہیں راتوں رات اعلان کروایا. انہیں کیا گل سنو کوفہ والے ہو, اگر کوئی بھی امام مسلم نو پناہ دے گا او دی گردن اڑا دیتی جائے گی, او دے بچیاں نو قتل کر دیتا جائے گا, انہوں گھروں بیکار کر دیتا جائے گا. سارا کوفہ ڈر گیا. امام مسلم بن عقیل آندے نے میں جدو اگلے دن نماز پڑھان واسطے کھلوتا نا تے فرمایا میرے پیچھے 4000 بندہ جنہاں میری بیعت کی تھی. فرمایا میں سلام پھیرا, ایک پاسے میرا نکا پتر کھلوتا, ایک پاسے میرا وڈا پتر کھلوتا ہویا ہے. اندر میرے دل نو ایک باری کھچ پی گئی کہ حسین میں تے تینوں بھی خط لکھ بیٹھا, کہ حسین میں تے تینوں بھی خط لکھ بیٹھا, یہ تے میں کلا آیا سا, تیرے نال تے زینب بھی ہونی ہے نا, تیرے نال تے معصوم علی اصغر بھی ہونا ہے نا, تیرے نال تے علی اکبر بھی ہونا ہے, اور 6-7 سال دی سکینہ بھی ہونی ہے. حضرات محترم جڑے ویلے 4000 بندہ غائب ہو گیا یزید دے ڈر دی وجہ تو, امام مسلم دے 2 بیٹے ابراہیم تے محمد, آپ ایک پاسے چھوٹا ایک پاسے بڑا, امام مسلم دے دل نو کھچ پا گئی تو دوویں شہزادے نے جفا ماریا. کہن لگے ابا کی ہویا, کوفی تے ہمیشہ لا یوفی نے, انہاں تے ساڈے بابے علی نال وفا نہیں سی کیتی, ساڈے نال وفا کتھوں کرنی سی. ابا جی پریشان نہ ہو, اے چھڈ کے نے تے کی ہویا, نانے دا دین بچان واسطے اسی دوویں جوازر ہاں تواڈے نال. اے پتراں دا کردار سی. آپ ہانی بن عروہ دے مہمان سن. ہانی بن عروہ نو دھمکی دیتی گئی کہ اگر تو امام مسلم نو پناہ دیتی تیری گردن اڑا دیتی جائے گی.
تے हानी बिन उरवा दा जवाब सुनिया जे जरा, कई लोग डर जाते ने लेकिन वो हकीकतन मुहिब अहले बैत सन। हानी बिन उरवा जान हथेली ते रख के ना ते इब्ने ज़ियाद दे सामने आए, कहन लगे इब्ने ज़ियाद मैं उस जान नू की करना है जिहदे अंदर ईमान ही ना होवे। फरमाया मैनू जान नहीं चाहिए, मैनू नबी दी याल दा प्यार चाहिए। फरमाया जिथे जिथे मुस्लिम बिन अकील रहेगा मैं भी इन्हां दा नौकर बन के उत्थे ही रवांगा। हजरात बड़ी प्लानिंग दे तहत इमाम मुस्लिम बिन अकील नू हजारां बंदियां ने हमला किया और आप कल्ले लड़ते रहे, कल्ले लड़ते रहे और आप बिफरे हुए शेर की तरह आप वासले जहन्नम करी आ रहे ने। लेकिन अचानक उन्होंने क्या कि अली दा लाल नबी दा नूरे नजर ए ते इंज काबू नहीं आने वाला। उन्हें कहा मुस्लिम तू पनाह दे अंदर है, साड़ी तुहाडी सुलह हो गई है, तू पनाह दे अंदर है। इमाम मुस्लिम बिन अकील क्योंकि सैयदजादे सन, रहम दिल सन, आपने माफ किया। उन्होंने एक अपनी चाल सी, जेड़े वेले आप नाल टुरे एक बदबख्त ने आप दी तलवार भी फड़ लई, आपनू बेसरो सामान किया, बगैर असला तो किया ते जेड़े वेले आपनू एक ऐसी जगह ते लै गए जिहड़ी नीवी जगह सी, आपनू उत्थे गिराया गया ते कयामत खेज मंजर नहीं सी जिदे पूरा कूफा उतो पत्थर बरसा रहा सी ते नबी दा एक लाल पत्थर पिया बर्दाश्त करदा सी। हजरात मैं बहुत बड़ा जुमला कहन लगा, मेरा इमाम बर्दाश्त करता रहा लेकिन एक औरत ने ऐसा पत्थर मारिया कि आप दे दिमाग च आके लगा। आप दी पेशानी भी जख्मी है, आप दे होंठ भी जख्मी ने, आप दे दंदान भी जख्मी ने, आप दा वजूद चूर चूर हो गया। और मेरे इमाम ने इंज करके मदीने वाल मुंह कीता ते कहन लगे काश अज मेरा वीर गाजी अब्बास हुंदा, काश अज मेरा वीर गाजी अब्बास मेरे नाल हुंदा। हजरात जेड़े वेले गाजी अब्बास अलमदार ने हजरत इमाम हुसैन पाक दे कदमां च आए, कहन लगे आका हुसैन अज मेरे बादू सलामत ने, एक बारी मैनू जान दियो। अज मेरे बादू सलामत ने पूछया अब्बास की करेगा? इमाम गाजी अब्बास कहन लगे आका हुसैन मेरे कोलों वादा ले लो, मैं जाके नहीं लड़ांगा। पूछया फिर की करेगा? कहन लगे जो उच्ची इमारत तो सुटणगे मैं अगे अपने बाजू फैला लवांगा, मैं अपने वीर मुस्लिम नूं उठा लवांगा। इमाम हुसैन ने इमाम ज़ैनुल आबिदीन नूं इमाम गाजी अब्बास नूं कोल बुलाया। फरमाया वेख जड़े वेले हजरत गाजी अब्बास ने हुसैन दी उंगलियां च वेखिया की मंजर वेंदे ने, उत्तों मुस्लिम नूं सुटन लगे ने, थल्ले ज़ारा पाक चोली फैला के खलोतियां होइयां। हाय हाय गाजी अब्बास तुसी की समझदे हो? फरमाया सी ओदी रजा ते राजी हां। साडा नाना भी वेख रहा, साडा बाबा अली भी वेख रहा ते साडी मां फातिमा भी वेख रही है कि मैं जिहड़ी पुत्रां दी तरबियत करके आई हां किते मेरे पुत्र डावाडोल ते नहीं हो रहे, मेरे पुत्र सलामत ते हैं ना अपने अपने मुआमलात दे उत्ते। हजरात मोहतरम अगले बड़े नाजुक तरीन जुमले समाप्त करे आजे। जेड़े वेले आप दी गर्दन तन तो जुदा की गई, दारुल अमारा दी बिल्डिंग तो थल्ले सुटिया गया, थल्ले सुटिया। मैं हालाते आजरा ते बात करन लगा। अज दे दौर दे अंदर नौशहरा रोड ते माज़ अल्लाह खुदा न खास्ता कोई ऐसा हादसा हो जाए, कोई बंदा कितों भी डिग पवे ते एक्सीडेंट हो जाए ना, तो साडे विच असीं मुसलमान ते साडे विचों कोई नहीं कहेगा यार वेखो है किते काफर ते नहीं, ए वेखो किते यहूदी ते नहीं, ए वेखो किते साडी बिरादरी दा ते नहीं, कोई भी होवे ना, ईमान इस चीज दा नाम है, इंसानियत इस चीज दा नाम। असीं अगे वध के ते असीं ओनू फड़ांगे नहीं यार जो भी ये इंसान ते है ना। लेकिन क़यामत बरपा नहीं हो गई जिन्हां मेरे इमाम दे हत्थां ते बैत कीती, जेड़े इमाम मुस्लिम दे नौकर बनना चाहते सन, जिन्हों ने खत लिख लिख के मदीने चो कूफा बुलाया। खुदा दी कसम इमाम दी लाश जेड़े वेले दारुल अमारा दी बिल्डिंग तो थल्ले आई, काफर ते काफर रह गए, यजीदी ते यजीदी रह गए, मुसलमाना दियां दौड़ां लगियां, कहन लगे रस्सियां लियाओ, गल मुक गई जे, रस्सियां लियाओ। मेरे इमाम दे हत्थां ते भी रस्सियां बनियां, मेरे इमाम दी गर्दन ते भी रस्सियां बनियां होईयां ने। लेकिन खुदा दी कसम अद्धे सिपाही इधर पे खिंचदे ने, अद्धे सिपाही इधर पे खिंचदे ने,
کوئی سہارا دین والا کوئی نہیں، کوئی سہارا دین والا کوئی نہیں۔ قیامت خیز ایک جملہ پڑھن لگا، 9 ذی الحجہ نو آپ دی شہادت ہوئی ہے تے 12 ذی الحجہ تک لاشاں کوفے دے بازاراں چ بے ایمان پھراندے رہے نے، لاشاں نو مار دے رہے نے۔ 12 ذی الحجہ نو کوفہ دے چند لوگ ابن زیاد دے دربار چ پہنچے، کہنے لگے ابن زیاد عید دے دن نے تے ساڈے بچیاں نے کھیڈنا تے شہر چ بازار چ لاشاں پئیاں ہوئیاں، ساڈے بچیاں نے کھیڈنا عید دے دن نے تے بازار چ لاشاں پئیاں ہوئیاں نے۔ ابن زیاد نے جڑا جملہ بولیا، کہنے لگا لاشاں نو چکو تے کوفے تو باہر جڑا جنگل چ رکھا۔ حضرات جڑے ویلے 3 دن گزر گئے بازار دے وچ لاشاں پئیاں رہیاں، 3 دن تو بعد جڑے ویلے جنگل چ رکھ کے آئے نا تے تیسری رات اگو 13 ذی الحجہ دی رات آئی تے حضرات رات دے اندھیرے دے اندر ایک دروازہ ہلیا، ایک دروازہ کھلیا، اور دروازے چوں نکلن والا کوئی نوجوان نہیں، اور دروازے چوں نکلن والا کوئی بابا نہیں، اور دروازے چوں نکلن والا کوئی مرد نہیں، او ہانی بن عروہ دی بیوی ہے۔ ہانی بن عروہ نو بھی شہید کیتا گیا، دونوں دیاں لاشاں جدے نام امام حسین نے خط لکھیا سی کہ تیرا میزبان، اور آپ نے ایسے کردار ادا کیتا، فرمایا ہانی اپنی جان تے دے سکدا ہے، امام مسلم نال غداری نہیں کر سکدا۔ امام مسلم دے نال ہانی بن عروہ نو شہید کیتا گیا۔ 3 دن لاشاں دونوں دیاں پئیاں رہیاں بازاراں دے اندر، جدوں تیسرے دن جنگل دے اندر رکھ کے آئے نے نا تے تیسری چوتھی رات آئی، 13 ذی الحجہ دی رات ہے۔ حضرات ایک دروازہ ہلیا، ہانی بن عروہ دی وڈیری جے بیوی، انہیں دستار بنی، مرداں والا لباس پہنے، ہاتھ وچ بیلچا پھڑیا، جا کے انہیں ایک دروازہ کھڑکایا تے دروازہ کھڑکا کے نا تے اپنی سہیلی دے موڈے نو ہلایا، کہنے لگی جاگ میرے ویڑے زارا آئی ہے، جاگ میرے ویڑے زارا آئی ہے، تے کہہ رہی ہے کوئی تے ہوئے جڑا انہاں نو خبراں دے دوے۔ حضرات دوویں جڑے ویلے ہو وڈیریاں مائیاں، ہانی بن عروہ دی بیوی نے اپنے شوہر دی لاش نو کندیاں تے اٹھایا، دوسری بی بی امام مسلم دی لاش نو کندیاں تے اٹھان لگی تے چیخ نکلی۔ امام مسلم دا قد کاٹ بڑا سی، علی دا لال ہے، نبی دا نور نظر ہے۔ حضرات قد کاٹ بڑا سی تے چیخ نکلی تے انہیں بھی مدینے وال منہ کیتا تے کہندی کاش اج غازی عباس ہوندا، اپنے ویر دی لاش نو اٹھا کے تے قبر چ اتار دا۔ اور امام مسلم آخری دم تک جدو مارا کھاندے رہے نا تے ہی آندے رہے مدینے وال منہ کر کے، حسین کاش میں تینوں خط نہ لکھدا، میں تے کلا سا تیرے نال تے زینب نے بھی آنا، میں تے کلا سا تیرے نال تے 6 مہینے دی علی اصغر نے بھی آنا ہے، میں تے کلا سا تیرے نال جوان علی اکبر نے بھی آنا ہے۔ حضرات انشاءاللہ زندگی نے وفا کی تھی تو اگلے جمعے امام مسلم دے دونوں شہزادیاں دی شہادت پیش کی جائے گی۔ وقت تے تشریف لے آؤ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔